پودے لا لئے نیں تے ایہہ ہن ایدھر بغیچہ وکھرا بنانا اے۔ ایتھے لانے نیں امروداں دے، فروٹر دے، مسمی دا تے جناب کنو۔ ایہہ وی نمبو ای اے، ایہہ وی لاواں گے۔ تسیں تاں ساڈے نال نال تے سودا دوویں سانجھا سانجھا ونڈاں گے، تسیں تے میں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہاں تے امید کرنا میں سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے۔ سجنو بیلیو دوستو، میں آ گیا اج کھیتاں چ تے مینوں نا سیزن اے، تہانوں پتہ اے جس طرح کہ میں اک نرسری والا تے روزی روٹی اللہ نے دتی اے، ٹھیک اے جی، گاہک دتا اللہ نے۔ تے آہ نمبو دے بوٹے لے کے آیا، نمبو اے سدا بہار، ایہہ مینوں ایہہ وی لانے نیں تے وچ کو کنو دے، کو فروٹر دے، کو مٹھیاں دے، کو مالٹیاں دے بوٹے نیں۔ اوہ موٹر سائیکل جتھے کھلوتیاں نیں نا، اوتھے پئے نیں، ٹھیک اے، اوہ وی لانے آں۔ تے تسیں میرے نال نال رہنا، میرے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال کرو شیئر۔ تے جتی میں چھڈی جے اولا تے پیروں ہو گیا جے ننگا تے سروں وی ننگا ہو جاں۔ نہیں، سر تے کجنا ای چاہیدا، اک مسلمان دا کم اے، سر کج کے ای رکھے چنگی گل اے، تے نالے سروں بندہ ویہلا ہوئے تے فیر کجنی چنگی گل اے، صحیح اے نا؟ لو جی، اسیں ہن بوٹے لائیے، باہواں لائیے ٹنگ، تے ویڈیو میری اخیر تک ویکھیو تسیں۔ تے ایتھے اسیں بوٹے دی ولا کی پیمائش کرنی اے۔ لو، تہاڈے نال اک ایہہ وی گل مینشن کرنا، جے کتے مینوں کوئی گارڈننگ والا ویکھدا ہوئے گا نا، تے نمبو دا پودا جے اسیں وٹ تے کسے راہ تے لانے آں نا، تے 11 فٹ دی دوری تے ٹھیک اے، 11 فٹ تے لایا کرو، ٹھیک اے۔ 11 فٹ توں دور وی لا لو تے کوئی گل نہیں، لاگے وی لا لو، اوہنے کیہڑا آکھنا میں نہیں پھل دیندا۔ پر میں اپنا اک مالی ہون دے ناطے تہانوں دساں کہ 11-12 فٹاں تے بوٹا لا لیا کرو، ٹھیک اے جی۔ آؤ فیر بوٹے کڈھیے باہر، بوٹے کڈھیے باہر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے جناب ایہہ سارے نمبو نیں، ایہہ نمبو نیں چائنا دے، چینی نمبو نیں جناب۔ بریک چھلکے والا ایہدا فروٹ ہوئے گا تے 12 مہینے ای فروٹ دئے گا۔ تے آہ لیہ، بھکر، آہ اودھر دے پراں دے لوک، ملتان ملتون دے، ساڈے علاقے توں ہٹ کے، یعنی کہ میں جس طرح کہ چڑھدے پنجاب والے پاسے آں تے لاہوروں ایدھر نوں نارووال ڈویژن، گوجرانوالہ ڈویژن، نارووال ایریا میرا ایریا اے۔ تے ایس ایریے چ ساڈے ایہنوں چینی نمبو آہندے نیں۔ تے بعض پاکستان دے ایریے چ، ساڈے پنجاب چ یا سندھ سندھ والے ایہنوں بارہ ماسی نمبو وی آہندے نیں، 12 مہینے نمبو دین والا۔ ایہہ ویکھو، ماشاءاللہ، کیا بات اے یار، ہیں۔ میں دل لا کے تے سوہنے بوٹے لے کے آیا تے آپے ای پٹے نیں تے آپے ای بنھے نیں۔ کھیچل واہوا کیتی اے تے دوپہر گئی اے چڑھ۔ تے ہن جیہڑی کھادی اے نا سویر دی روٹی، اوہ تے کراں گا ہضم تے باقی گلاں فیر سہی۔ بنیاد چنگی پج جے۔ لو جی، اوزار آہ پھڑ لیا، رمبا گندالا آہ پھڑ لیا۔ ایہنوں رمبا وی آہندے نیں، کھترمبا وی آہندے نیں، چوہا رمبا وی آہندے نیں۔ تے ایہہ نرسری والے دا اک اوزار ہوندا اے، جیویں اک مستری ترکھان دی کانڈی ہوندی تے ہتھوڑی ہوندی اے، ٹھیک اے جی۔ ایہہ نرسری والے دا انتخابی نشان اے کھترمبا، ٹھیک اے۔ آؤ فیر لائیے بسم اللہ پڑھ کے۔ تے لیاؤ ہاں جی، آہ مینوں پھڑاؤ ہاں کرو۔ آہ میں ڈنگی جیہی سوٹی نال بنایا کرو۔ 5.5 فٹ نالوں ایہہ پتہ کنا کو چھوٹا اے؟ 2-3 انچ چھوٹا اے، کیونکہ اگے سوٹی ہے نہیں تے میں اونا ای بنا چھڈیا، ٹھیک اے جی۔ ایہہ اسیں تقریباً 10.5 فٹاں تے ساڈا اک پودا لگنا اے، 11 فٹاں تے مکمل نہیں لگدا۔ تے آؤ فیر لائیے بھا جی۔ لو جی، کھیتاں چ پہلا پودا لانے آں بسم اللہ پڑھ کے، ٹھیک اے جی۔ تساں رہنا میرے نال نال۔ تے لو جی، ایتھے رکھ کے نا بنا چھڈ کے تھوڑا جیہا، کہ بنے توں دی لنگھا لونگھا ذرا ذرا نا، پیلی چوں دی کوئی لنگھے نا، جے لنگھے وی تے بنے توں دی لنگھے، ٹھیک اے۔ لنگھنا ہے بنے توں دی۔ بنے توں دی بندے لنگھن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جنہاں کولوں اسیں جناب مزدوری لینی آ، اوہ ایہہ مالک نیں جناب، ٹھیک اے جی۔ ایہہ ساڈے مالک، اللہ مالک اے۔ ایہہ جی اللہ مالک اے، وقتی طور تے ایہناں نے سانوں لیاندا جی ایہہ اج کم کرن واسطے۔ اللہ مالک اے جی۔ کوئی ایشو نہیں، ہن تک نمی ہن ہو گئی اے، کسے قسم دی کوئی پرابلم نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ لگی اے جی پیوند، ایہہ نیں پیوندی نمبو۔ سارے نمبوآں دے بوٹے پیوندی نیں، ایہہ پیوند لگی اے، ٹھیک اے جی۔ ایہدے وچ آپ لائی دی اے جی؟ آہو جی، پیوند آپ لائی دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ ٹاہنی آؤندیاں ٹٹ گئی آ، کوئی گل نہیں۔ یا حی یا قیوم۔ لو جی، اسیں تر جانا لا کے ایہناں نوں، تے تسیں ایہناں نوں وقتی طور تے پانا پانی، تے جدوں ایدھر والی پیلی واہ ووہ لوو گے نا، تے فیر ایہناں دے بھاویں کھال بنا لیو تے بھاویں دور بنا لیو۔ ایہدا دور نہیں بننا؟ نہیں، ہلے نہیں بننا۔ کدوں بنائیے؟ کوئی ہفتہ ٹھہر کے۔ اچھا۔ جڑ تھوڑی جیہی لگ جائے، بوٹا سدھا پدھرا ہو جائے تے فیر بنایو۔ لو جی۔ بوٹا لگ گیا؟ لگ گیا جی۔ اک تے لو جی، آہ ہو گیا دو۔ آہ تقریباً 10 فٹ، 10.5 فٹ دا دوری اے۔ پودے دی۔ تے لو جی، اسیں ایتھے فیر لانے آں اگلا پودا۔ اک تے آہ وے دو۔ تے سانوں جناب ایہناں نے کہیا جی ایہہ تھوڑا جیہا دور کر لو، فیر ایتھے کر لینے آں۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ جے کھال پُٹ کے بنا لو تے اوہ ساریاں نالوں چنگا، دور بنان دی ضرورت ہی کوئی نہیں۔ کھال بنانا تے کھال بنا لو، دور بنان دی کاہدی ضرورت ہے؟ مار ادھر کیمرہ۔ اپنی بمبی لے کے بمبی کول جا کے تے اوہ موٹر دا پانی دا بندوبست کرن گے۔ اوہناں نوں دسیا جی پانی کنی دیر بعد پانا۔ ٹھیک ہے۔ گرمی ودھ گئی ہے، اگے بدل ہویا وا۔ آہو جی، گرمی ٹکا کے آ گئی ہے جی۔ دھپ لگی ہے تے آہ ویکھو ادھر لاب منجی the system. آہ جیہڑی میں ویڈیو کل پرسوں نہیں دتی، ایہو ہی او جے چاول دے پودے۔ ٹھیک ہے جی۔ 10 ادھر۔ پودے لا لئے نیں تے ایہہ ہن ادھر بغیچہ وکھرا بنانا ہے۔ ایتھے لانے نیں امروداں دے، فروٹر دے، مسمی دا تے جناب کنو۔ ایہہ وی نمبو ہی ہے، ایہہ وی لاواں گے۔ تسیں تاں ساڈے نال نال تے سودا دوویں سانجھا سانجھا ونڈاں گے، تسیں تے میں۔ اوہ جیہڑے رکھے نیں بوٹے، اوہ وی تہانوں وکھائیے تے اوہ وی لائیے۔ ادھیوں بہتا ہاں کم لیا کر، باقی وی کر دینے آں۔ ایہہ 22 کو بوٹے لیاندے ہن، 12 کو نمبو تے باقی آ۔ ٹھیک ہے جی۔ لو بئی، ایہہ ساڈے ماشاءاللہ امروداں دے پودے نیں تے امرود نیں سدا بہار چنگے، وادھو، ٹوڑی، امرود، ٹھیک ہے جی۔ ایہہ پنج بوٹے اسیں امروداں دے لیانے کھڑنے آں، فیر مٹھا وی تہانوں وکھالنے آں، کنو وی تے فروٹر دا پودا وی وکھالنے آں۔ آہ لائیے امروداں دے پودے تے ویکھو ہاں، تیار نیں، سوہنے، کمال نیں نا۔ امرود اگلی لائن چ لا دینے آں جی۔ ٹھیک۔ دوجا امرود لانے آں ایتھے، تیجا امرود لانے آں ایتھے، چوتھا ایتھے۔ امرود وٹ تے لا تا جی۔ تے پنجواں ایتھے۔ آہو، اوس وٹ تے لا دینا۔ ایدھر اک اک او جیہڑے دو دو نیں اوہ لا دینا۔ اوہ وٹ نالوں کڈھ لئیے نا، کر لئیے، کر دئیے نا۔ چلو جی۔ آ ادھروں دی بھلا کیوں نہیں آؤندا؟ ایتھے دب دے سوئے نیں، پیراں چ وج جانے نیں میرے۔ لو جی، ایتھے ای لانے آں فروٹر دا بوٹا، فروٹر۔ آہ فروٹر لا دینے آں۔ چلو جی، اگے ایہہ مٹھا جے، میں ایہہ مٹھے دا پودا ایتھے لاواں گا۔ ٹوئے مارے نیں۔ فیر اگے جناب آہ مالٹا، کنو جیہنوں آہندے نیں، ٹھیک ہے جی، ایہہ وی کنو دا پودا ہے۔ لو جی، کمال نہیں کر چھڑیا میں۔ تے میں جناب آخری بوٹا آہ رکھیا، ایہنوں اسیں مسمی آہنے آں، مسمیاں رس بھریاں۔ ٹھیک ہے، آؤ فیر لائیے۔ ایہہ جی ایہناں نے فروٹ دینا جی پودیاں نے، 6 مہینے تے لگ جانے نیں ایہناں نوں اپنے پیر سانبھدیاں، جڑاں جُڑاں سدھیاں کردیاں۔ تے سب توں اگیترا تے سب توں پہلاں نمبو دے بوٹے نے فروٹ دینا۔ یعنی کہ اوہ سال بعد دے دے، اٹھیں مہینے دے دے، نویں مہینے دے دے، ٹھیک ہے جی۔ دوسری واری دوسرے پودے نے، امرود دے نے سانوں سب توں، اوس توں بعد چھیتی فروٹ دینا۔ تیسرا جناب، ہاں جی۔ ایہہ لیٹ تے۔ ایہہ سب توں لیٹ جیہڑا فروٹ لگنا ایہناں پودیاں چوں، اوہ کنو نوں لگنا، مسمی نوں وی چھیتی لگ جانا۔ کنو نوں تقریباً 2 سال لگ جانے نیں، پر ایہہ کہ کنو دی عمر اونی لمی ہوندی ہے۔ لو جی، پا لو پانی ایس پودے نوں۔ لو جی، آہ مسمی گڈ چھڑی جے میں، گڈ چھڑی جے مسمی بھائی امتیاز علی سنگی نے۔ رہنا تسیں ایہدے سنگ سنگ۔ تے آہ جے مالٹا، مالٹا جیہڑا نا مالٹا، ایہہ ساڈے ایدھر نارووال چ ایہہ کنو نوں وی مالٹا تے مالٹے نوں وی مالٹا، ہیں۔ کھوتے نوں وی کھوتا تے کھوتے نوں وی گھوڑا، گھوڑے نوں وی کھوتا کہہ چھڈدے نیں، انج ای کر چھڈدے نیں۔ اونج کنو ہور اے تے مالٹا ہور اے۔ ایہہ میں کنو لیاندا اے، ٹھیک اے جی، جیہدا بریک چھلکا ہوندا اے۔ ایہہ پانی کنی دیر بعد لانا؟ بڑا وی دل کرے نا تہاڈا پانی چھیتی لان نوں، جے مینہہ پے جائے دو دناں دے وچ ٹھیک اے، نہیں تے تیسرے دن لا لیو۔ اینا اینا ای فیر۔ ٹھیک اے۔ ہاں۔ یعنی کہ ہن لگ گیا تے ہن پرسوں۔ جے بارش پے جائے تے بسم اللہ۔ فیر تے اک دو دن ہور کھلو جے پہلے۔ ہور کھلو جائے، نہیں تے تیسرے دن فیر لا لیو۔ تے 8-10 دن کڈھن توں بعد ایہناں دے دور بنا چھڑیو تے کھال بنا چھڑیو۔ جیہڑا پانی ایہناں نوں اے 1.5 1.5 ٹائم پے جے چھڑے۔ اکھیاں بند ہونیاں نیں فوٹو چ۔ مٹی پچھوں۔ سوچدے ہووو گے کہ بندہ چھپڑی جیہی چوں پانی گندا جیہا لیا کے پان ڈیا۔ دوستو، ایہہ اسیں آئے آں زمیناں چ باہر للیالی والے میڑے چ، ایتھے دور دور تک آبادی کوئی نہیں۔ مارو جی کیمرہ، چار چفیرے ویکھو ہاں، کتے ہے کوئی آبادی دا نامو نشان؟ اسیں آئے آں للیالی والے میڑے۔ تے جناب، بہت دور للیالی والا میڑا ہوندا اے۔ للیالی والا اوہنوں میڑا آہندے جتھے دور ٹٹوڑیاں ٹیں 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 کرن۔ ٹھیک اے جی، تھوڑے بوٹے رہ گئے نیں دو۔ تے پانی پان والے بھائی جیہڑے نیں، اوہناں نے پانی لیا پا اپنے پودیاں نوں۔ نال نال اوہناں دا وی کم مک گیا تے ساڈا وی مک گیا۔ اللہ نے سانوں روٹی دتی اے تے کوشش کری دی اے کہ روٹی حلال کر کے کھائیے۔ اگوں اللہ دے کم نیں، کی پتہ کیہڑے کیہڑے زمرے چ حلال اے تے کیہڑے کیہڑے زمرے چ حرام اے۔ ایڈا وڈا مفتی تے میں وی نہیں نا۔ لو جی، ایہہ جی، ٹھیک اے جی، آخری پودا اساں لا چھڑیا تے پودے سوہنے ستھرے لائے نیں۔ ٹھیک اے جی، اوہ اودھر لین بنھ کے اسیں لائے نیں نمبو دے پلانٹ۔ آہ لاگے مونجی دی پنیری آ، لاب دی پنیری۔ ٹھیک اے، ایدھر نوں ویکھو توڑ دور دور، اوہ پنڈ بڑی دور اے، اوہ پنڈ بہت زیادہ دور اے۔ ٹھیک اے جی، لو فیر ہن جناب، ایہہ میں توڑے اکٹھے کراں جلدی جلدی تے کم اپنے نوں نبیڑاں، نال ٹاکیاں وی اکٹھیاں کراں۔ ایہہ مہنگیاں نیں، 5-5 روپیاں دی اک میں مل لے کے پودے نوں لانا تے مینوں ایہہ لوڑ ہوندی آ، فیر لا لاں گا ہور پودے نوں۔ ایہہ پرالی دی گچھی وی سانوں 5 روپے دی ملدی اے تے ایہہ سانوں 10 روپے دا ٹاٹ ملدا، ٹھیک اے جی۔ تے آہ ٹاکی وی 1 روپیے دی ملدی اے رسی۔ ایہہ ساڈا خرچہ ہوندا اے پودے نوں بنھن دا۔ تے میں مالی آں تے مالی نے جناب فیر اپنا بچت تے کر کے جانی اے نا۔ جاندیاں لے جانے چک کے، ایتھے نواباں طرح کیوں سٹنا اے؟ کل فیر لوڑ پئے گی۔ لو جی، اساں اپنے ٹاٹ وی اکٹھے کر لئے نیں۔ ایہہ ساڈے کپڑے نیں بوٹیاں دے، ٹھیک اے۔ تے کل فیر اللہ نے گاہک دینا، پرسوں دینا، سویرے دینا، ہنے ای دے دینا جاندیاں۔ تے سیزن دے دن نیں، ہن اللہ نے سانوں روزی روٹی لائی اے ساڈی۔ دعاواں چ یاد رکھنا، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ گرمی بہت زیادہ، دوپہراں لگیاں ہوئیاں نیں۔ اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان نوں دو اجازت۔ اللہ نگہبان۔